لنڈ صاحب، آ چودھری توں مینوں 1250 روپیہ میرا لے کے دیو، دیندا نہیں۔ اوئے، کیہڑا کیہڑا میں تیرا 1200 دینا بھئی؟ چودھری، ایویں بانہہ توں نہ پھڑ، میں تیرے کول 1250 روپیہ لینا جے تینوں لے کے دتے سی۔ او کیہڑے کیہڑے ٹین لے کے دتے؟ ہاں۔ کنوں، کنوں کہہ رہے، کنوں۔ او کیہڑے کنوں بھئی؟ ایہہ واری میں تینوں 450 دے کنوں لے کے دتے۔ تے کیہڑے کیہڑے 450 دے ٹین لے کے دتے نیں؟ یار، 450 دے کنوں، کنوں کہہ رہیا، فیر؟ کنوں لے کے دتے۔ اچھا۔ 400 دے میں تینوں للفولے لے کے دتے۔ او کی ہوندے یار، ہن للفولے او کی یار، لسوڑے نیں، مینوں تینوں لے کے دتے۔ لسوڑے یار، لسوڑے۔ اچھا، 450 دی میں تینوں منڈ پھلی او لے کے دتی۔ یار، او میں کی کہندے، کیہڑے میں یار، ایویں میرے ول پیسے نہ بنائی رکھیا کرو چنگے۔ مونگ پھلی لالا جی، مونگ پھلی کہہ رہے۔ 1250 روپیہ میرا ہو گیا۔ میں تیرے کن تے رکھنی ایداں کر کے بابا۔ اوئے چودھری صاحب، کھا کے توں مڑ کے بدمعاشی کردا اے، توں اک یار اینوں سمجھا نا۔ پیسے کیہڑے دینے؟ میرے نال تساں حساب کر لوو۔ کر، کر حساب کر دے۔ کیہڑا حساب؟ دسو۔ اودوں تساں میرے نال گئے لاؤ اوتھے بہاولپور۔ ہاں، جائے۔ خیرپور دی روٹی کھوائی تینوں 800 روپے دی کڑاہی نال۔ اوئے، اوئے، دس، او نہیں، او توں سانوں کھوائی تے توں دسیا تے میں پیسے نہیں، توں لینے آ۔ توں مینوں دسیا سی کہ میں کنواں دے پیسے لینے تے لسوڑیاں دے پیسے لینے آ۔ 800 دی روٹی کھوائی تینوں اوتھوں۔ کیوں لنڈ صاحب؟ بالکل جی، بالکل۔ اس ویلے کھان لگے بڑا ہڑپ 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 کرن ڈیا سی، ہن تیرے کول گل نہیں ہوندی۔ بالکل جی، کھوائی سی روٹی۔ او میرا 1250 روپیہ دے۔ نہیں یار، میں کن تے مار۔ میں 1250 روپیہ میرا دے، 1250 جو دیاں گا، اپنے گھر ہوئے گا۔ گریبان چھڈ میرا۔ گریبان چھڈ میرا۔ 800 روپے دی روٹی کھوائی، فیر تساں اگے آئے، تساں کہندے اساں کھانے برگر۔ او تیرے برگر۔ او برگر، برگر، برگر۔ سولنگ توں انصر کولوں کھادے نہیں برگر اودن؟ 150 روپے والے۔ او اک منٹ، او تیرا سلنسر۔ سلنسر نہیں، انصر یار، انصر، انصر، انصر۔ اوئے توں بولدا تھتھلا، تینوں سندا وی تھتھلا ہی آ۔ او توتلا، کتھوں ساڈے متھے لگ گیا توں؟ پر میرے نال بہتیاں انہاں دلاں نہ، مینوں 1200 روپیہ لے کے میں بابا ساڈے تیرے نال جڑنی کر دے، پٹک دی آواز آنی آ۔ ٹھیک ہے نا؟ ایتھے توں ساڈی کئی فصلاں دے وچ ذلیل کرن ڈیا، توں ایسے دھپ سیکنا، توں ذلیل کرن لگ گیا۔ میں 1250 روپے دے۔ 8 تے 450 روپے دا برگر کھوایا تہانوں۔ 150 روپے اک اک برگر، تین برگر لگے۔ دسیا کیوں نہیں؟ 1250۔ میں لے لینے آ۔ 1250 ہو گیا، ٹھیک ہے نا؟ اگے آن کے تساں کہیا سی اساں ہن کی، او کی کھادا سی نال ہور؟ او رول اونوں کی کہندے نیں یار، او جدوں توں شاورما، شاورما، شاورما۔ او کفن جیہا چڑھایا ہوندا۔ شاورما۔ ہاں، او۔ شاورما۔ ہاں، میں تے پہلی دفعہ دیکھیا سی۔ ہاں۔ کیہڑا چھوڑا؟ شاورما، شاورما جو لما جاندا او ولیٹیا ہوندا۔ اوئے کناں تے ٹوپی تاں کرے نا، تینوں سنے صحیح طرح۔ اپنی واری تینوں سندا نہیں، دوجیاں نوں شاورما کھادا سی؟ او کیہڑا چھوڑا؟ رنگ۔ او یار، کی یار، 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 توں تے سیانا بڑا بندہ وا یار، دے اوہدے 1200 دے۔ یار، میرے تے پہلے دیو تساں۔ توں اینوں لے کے اوہناں دے نال، جدوں اپنی واری کھان دی واری آندی، تہانوں یاد نہیں ہوندے۔ او گل چھڈ، او آئی گئی، او گل چھڈ، جیہڑے تے 1200 دینے نیں اوہدے۔ میں 1200 دینا اے۔ 1250، ساڈھے، ساڈھے۔ 1250، پہلے میرے پیسے ایتھے رکھو، ایتھے رکھو پیسے۔ ساڈے نہیں پیسے تے کوئی۔ کیہڑے ساڈے یار؟ او خیرپور دی ہوٹل روٹی میں کلے نے کھادی سی۔ او ایہنے روٹی سانوں دس کے کھوائی سی، میں او تے تہاڈے ویسے کھوائی سی شوق نال، چلو آؤ یار، میں تہانوں میں پیسے لینے۔ ہاں، ایہہ تے سانوں نہیں دسیا نا توں۔ تے تساں کنوں مینوں دس کے کھوائے سن کہ اساں تیرے کول کنواں دے پیسے لینے آ؟ یار، ایہنے، نہیں، اک منٹ، اک منٹ۔ ہاں، دس۔ میری گل سن۔ ہاں، دس۔ لنڈ صاحب توں۔ ہاں۔ ایہنے مینوں آکھیا، مینوں کنوں لے دے۔ اچھا۔ میں کیہڑے ٹین، کنوں؟ او یار بھائی جان، کنوں کھادے سی یار۔ اک منٹ۔ او مگروں لے جاؤ، میری جان۔ 450 کنوں ایہہ لے دتے، ایہہ لے دیا۔ اچھا، اچھا۔ آپاں نہیں کھادے نا۔ نہیں۔ او لٹھوڑے لے کے دتے۔ لسوڑے، لسوڑے۔ لٹھوڑے، او وی تاں لے دیا۔ ہن لسوٹر کی ہوندے نیں؟ لسوڑے یار کہہ رہیا توں چودھری سوہنا۔ او میرے ہن پچھ۔ لسوڑے توں مینوں کدے لے کے دتے بئی؟ نہیں، لسوڑے کوئی نہیں لے کے دتے۔ اچھا۔ میں تینوں دسنا، ایہہ کی بک بک کرن ڈیا آ؟ او ایہنے فلوٹر نہیں سی اندر کھوایا آپاں نوں جیہڑے اوتھے۔ فلوٹر، ہاں، کھوائے سی۔ ہاں۔ یار، ایہہ تے ٹاپا ساڈا۔ ہاں، ہاں۔ بڑا ساڈے لے دیا۔ تساں اک پیسے اینوں 450 دی مونگ پھلی لے دتی، او وی ایہہ لے دیا۔ اودھر رات آپاں بیٹھے سی اوتھے اندر۔ او میری گل سن یار، میری گل سن۔ گل سن۔ بابا، گل سن۔ مینوں تیرا بڑا غصہ آندا۔ میں گل سن۔ میں ہسن ڈیا تے ایہدا ایہہ مطلب نہیں کہ توں مینوں حاضر سر چڑھ جائیں گا۔ نہیں، گل سن۔ ہاں۔ روٹی کھادی آپاں، روٹی اوتھوں۔ روٹی، روٹی۔ ہاں، او روٹی۔ ہاں، روٹی، روٹی۔ ایہنے وی کھادی، ہاں۔ توں وی کھادی، میں وی کھادی۔ اوتھے نا کھادی نا۔ ہاں۔ ہیں؟ ایہہ تاں یار، آپاں تینے کھادے نا، فیر تاں سدھا۔ ایہہ ہن تینوں تلا ہٹی دا، اوہ پیسے دے، چودھری پیسے دے۔ او پیسے لے کے دے، پیسے لے کے دے۔ گل سن، گل سن میری۔ میں ہسن ڈیا نا، تے توں میرے ہاسے دا نا۔ توں مینوں ہس کے نام تھا، توں مینوں پیسے دے۔ توں میرا جے غصہ نہیں ویکھیا۔ ہاں، توں مینوں پیسے دے بس۔ توں میرا غصہ نہیں ویکھیا۔ میں نہیں ویکھنا، توں مینوں پیسے دے۔ پیسے لے کے دے، پیسے لے کے دے۔ یار، دے یار، کس نوں پتہ میرے پیسے لے کے دے۔ پیسے لے کے دے۔ یار، دے یار، دے پیسے، توں سیانا بڑا بندہ یار۔ لنڈ صاحب، ایہہ چول آ؟ چول یا پاگل یا، ایہہ تے پیسے دے یار، 1200۔ نہیں، اودوں بڑا توں تر تر کردا سی، کؤں کؤں کردا سی بئی مینوں روٹی کھوا دے، روٹی کھوا دے، اج تساں میرے پیسے نہیں دیندے۔ یار بس او توں تے بابا جاننا، میں اچھا، او میں تے بابا جانی، ادھر بابے نوں میرے کول لے کے دینا اے۔ یار، او یار، بابا، میں ہسن ڈیا آں، تے میرے ہاسے دا نا ناجائز فائدہ نہ چک۔ او، میں نہیں چکدا، یار توں میرے پیسے دے بس۔ پیسے دے، پیسے دے، پیسے دے۔ پیسے، پیسے، پیسے دے، پیسے۔ میرے پیسے، میرے پیسے۔